چوتھی چک بننی اے۔ چوتھی چک۔ اوہ سارا اودوں تے بڑا ہن مطلب اے کہ عام ای ہو گیا ویرنا، جگہ جگہ ہر کلے چ لگا ہویا۔ ارے بہت اچھی بندی پئی اے، لیکن رنگ کاٹ زیادہ پا رہیا۔ ہاں، نہیں، فیر اوہ ڈگن والی نہیں بندی۔ اوہ میرا ہویا کوئسچن نا اک دن ایہناں نال۔ اوہنے بھا جی منڈی دے حساب نال چاہیدی۔ منڈی چ۔ بولو، تہاڈی گل ریکارڈ ہو رہی اے۔ آہو، دسو۔ جی، مینوں کی پتا ریکارڈ ہو رہی۔ اوہنے کہیا جی ایہہ منڈی چ چاہیدی، منڈی چ کلر چاہیدا اے۔ ہاں، مطلب نظر آئے۔ کلر نال وکے گا سودا نا۔ خیر، اوہدے توں ایہدا جیہڑا کلر نہیں بنے گا، رنگ کاٹ زیادہ ضروری اے۔ میں کہیا اسی اپنے کھان واسطے علیحدہ بنوا لاں گے۔ ہاں، اوہ اس طرح نہیں ہوندا، رنگ ڈھنگ اس طرح۔ نہیں تے اوہ 2-3 مہینے ای چٹی رہندی نا، جیہڑی فیر انج بنائی ہوندی۔ فیر ایہہ سر وک جاندی اے نا اگلیاں، جدوں تہاڈے گل پے گئی، فیر چٹی ہو جائے، کالی ہو جائے، اسی تے ویہلے آں۔ فیر سر اسی ویہلے آں۔ اوہ مجھاں نوں۔ ہاں جی۔ جی رانا صاحب۔ پیوو، پیوو۔ ایہدے کی کی فائدے ہوندے آ بائی؟ ایہہ دوجی نہیں آنی چاچا، ایہہ پتا کی وچوں اتر۔ نہیں، تسی وی دسو۔ کوئی جوانی لوٹ آندی ایہدے نال، کوئی ہور کوئی فائدے، کوئی گردیاں دے، پھپھڑیاں دے؟ استاد ہوری بیٹھے نیں، ایہناں نوں پچھو۔ ٹھیک اے جی۔ ایہہ کچھ نہیں بنا سکدے، اوہ شوگر مل والے بنا لیندے نیں۔ اج تک کدے یقین کر، اک ذرہ نہیں کدے مٹھے دا باہر جان دتا۔ میں اوہی گل کرنا پیا کہ جیہڑا بورا ہوندا نا بورا، اوہدے وچ 2.5% ہوندا سی نا، تے ساڈے ایہہ رولے پے جاندے سی، 2.5% مٹھا جا رہیا، 2.5%۔ ایہہ کنے پرسنٹ؟ ایہدا حساب لاؤ، ایہہ وی بہت اچھی ریکوری اے۔ اچھا، جیہڑی میل اے، ایہدا کی ہوندا اے؟ ایہہ میل ضائع ہو جائے گی بس۔ ایہہ ضائع ہو جائے گی۔ ایہدے وچوں روز ای کڈھ لاں گے اک واری۔ اچھا۔ ہاں جی، اوہ نکلدی رہے گی۔ ٹھیک اے۔ باقی فیر جدوں اینڈ رہے گا پھوک، اوہ سٹیا جائے گا۔ فیر گدڑ بلیاں دے کم آ۔ کیہڑی میل چوں آئی اے بھائی؟ ایہہ تساں بند ای کر دتی جی۔ میں تاں کدوں رہیا جی؟ میں رہیا سن 88 توں لگ کے تے 96 تک۔ 96 تے 92 چ میں اوتھے بوائلر تے رہیا۔ آہ جیہڑی پراں پئی اے، پنیاں وٹن واسطے کہ شکر واسطے؟ نہیں، اوہ شکر۔ ایہہ شکر اے۔ اوہ تیرے دور تے عملی ہیگا سی اوہ۔ پنیاں والی لہدا نکلدی۔ اوہ آ پنیاں والی آ۔ ہاں۔ اوہ بعد چ منگن ای لگ پیا۔ ہن وی منگدا جی۔ حاجی افتخار ہوندا سی۔ حاجی افتخار انجینئر ہوندا سی۔ ہاں جی۔ غفار ہوندا سی۔ غفار۔ غفار اچھا آدمی سی۔ ہاں جی، اس توں بعد فیر فاروق فورمین بن گیا۔ کون؟ اوہ تاں میں چھڈ چکا۔ تے کڑاہے پچھے کنا رنگ کاٹ پیندا اے؟ ایہہ جی پے جاندا کوئی سٹاکی ڈیڑھ۔ سٹاکی ڈیڑھ۔ فیر تاں اینا کوئی نہیں۔ نہیں تے فیر کڑاہا وی تاں کڈا وڈا اے یار۔ کڑاہا وی تاں وڈا اے نا۔ ساڈے جدوں ماجھے اپنے چلدے سی، تن پٹڑیاں ہوندیاں سی۔ اچھا، تن کڑاہے چلدے سی؟ تن کڑاہے چلدے سی۔ تن دفعہ شفٹ ہوندا سی۔ لیکن اوہ تیزی نال کم چلدا ہویا۔ کیہڑی تھاں تے جی؟ اوہ جلدی پک جاندا اے۔ ایتھے آ ہرچوکی۔ تن بھٹھیاں تے ہوندا، ایہہ پور جلدی لیندا رہندا اے۔ ہاں، تیزی نال لیندا۔ اک نال دیر لگنی، دو نال ہور جلدی، تن نال کر دے۔ چارج ہوندی رہے گی، رات نوں چلدی رہے گی۔ ایہہ ہن شوگر ملاں نوں دینا چھڈ دتا گنا۔ گڑ مہنگا وک جاندا۔ چنگا کرن، میں تاں کہنا کوئی وی نہ دین، گھر گھر ویلنا ای لان۔ ہیں؟ ایہناں نوں پتا چلے۔ ملاں نوں پتا لگے۔ کم جنے تے سانوں ایتھے آئے نوں ہو گئی اے نا۔ ہاں۔ شوگر مل چ اینے ٹائم دے وچ نا 1000 بوری بن جاندی۔ تے کیویں پورا کرن گے؟ ویلنے تاں جم کے وی آن تے نہیں پورا کر نہیں تے اودوں فیر گھر گھر ویلنا ہوئے گا نا، جیویں اگے سی۔ ہر گھر دا اپنا ویلنا ہوندا۔ فیر تاں پورا۔ ظاہر میرے نانکیاں نے نا سپیشل اٹھ خریدیا ہوندا سی۔ دو اٹھ اوہناں نے رکھے ہوئے سی ویلنے تے گیڑن واسطے۔ جی۔ اچھا۔ آزادی اپنا مال ویچن دی۔ ویلنا گیڑن لئی۔ دو اٹھ رکھے ہوئے سی نانکے میرے نے۔ میرا خیال اے ایس پروجیکٹ دے کوئی 15 لوک نیں جنہاں دی ایہہ نویں اطلاع۔ ڈاچی تے میرے مامے کول وی۔ 15 فیملیاں پلدیاں پئیاں نیں۔ صرف اس پر اوہ میں کہیا پتا نہیں ویلنے واسطے سی، کاہدے لئی سی، ہیگی سی اوہناں کول بہرحال۔ معلوم ہے جو اوہنوں اگ لاواں۔ چلو گل، لیڑا ویکھو سک گیا بھلا، اوہ گوڑا تاں موٹر سائیکل تے پیا سی۔ شبو، کتھے لیڑا بھلا؟ اوہ موٹر سائیکل تے پایا۔ کھا جی، کھا جی، کھا رہا جی ہن۔ کلا مار کے پا کے کر لئی۔ ایہہ جنے کو کھادی نا اوہنے ڈلی چک کے، ایہہ بد پرہیزی ہو گئی سمجھدار جی۔ نہیں، چک لئی تے لیڑا نہیں۔ جیہڑا ہے نا، راؤ مٹھے دا۔ سڑک پوری کر، شدائی زیادہ نہ نا کھا۔ اسیں چبرجی اترے، ساڈے کول 12-13 روپے آ، اوہ ویگن دا کرایہ سی۔ ایہہ فرماندا، کہندا، "یار مٹھیائی کھا لئی، پیدل چلے جاں۔" آ وی مٹھیائی کھا لئی۔ مٹھیائی کھا لئی، ایڈا شوقین۔ پیدل چلے جاں گے، ٹھیک۔ ایڈا شوقین۔ بالٹی پانی دی لیا اے۔ ہلو۔ توں اگلا پا، ہاں۔ توں اگلا پا، ادھر کھلا ہے۔ اس پاسے کھلا ہے۔ چل یار۔ توں وی دارے ہتھ پا، اس طرح۔ کھچ کے کپڑا۔ نہیں، نہیں، یہ تو بحث ہونی چاہیے۔ ٹھیک ہے۔ خود بخود ہونا چاہیے۔ ایہہ گڑ بنا رہے ہو؟ اوہ کہندے جی کوئی نمی نہیں ہے جی ایہدے وچ۔ نہیں۔ بالکل۔ ہیگی ہے، ہنے نالوں نال ہوندی جائے گی۔ ہور تھوڑی دیر نال سک جائے۔ ہاں۔ گھنٹہ، ادھا گھنٹہ تک۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں، جلدی، جلدی۔ ایہہ 20 منٹاں دی۔ 10-15 منٹ۔ لیکن جیویں جیویں گرمی آئے گی، ٹائم تہاڈا ودھدا جائے گا۔ ہاں جی۔ ہے نا؟ ایویں ہی۔ نہیں، وٹے نال توڑنی پیندی اے، ایڈی وی۔ ڈرل مشین رکھی ہوندی اے۔ ہتھوڑی نہیں لیانی پیندی۔ لے جی، صحیح کوئی ہے سارے، ہیں؟ وچوں، وچوں لا، وچلی لا، سائیڈ نال وچوں۔ محنت کر رہے ہو۔ بہت شاپراں نوں ساڑدے نیں اگ بالن واسطے، ایہہ سرا نرا زہر اپنے آپ نوں پیندے نیں۔ بندہ ایہو جیہا ہو جاندا، جیہو جیہا میں۔ توں ایویں اوہناں تے پریشر پائی جاندا ایں۔ اوہ خورے کدوں دے ایہہ کم کردے پئے نیں۔ چلیے۔ چلو۔ کنے پور کڈھ لین۔ کھاؤ، کھاؤ تسی۔ چلو جی۔ ہور لے لو یار۔ بس، بس، بس۔ لے لو۔ ہاں جی۔ جیہڑی سب توں پہلے ڈلی بنی سی نا، اوہ سکی ہوئی۔ اچھا۔ ایہہ پچھے آ جائے گا بیک گراؤنڈ چ بچھا۔ میں ایہہ وچھے تے مکا دینا۔